اب میں بلا تاخیر دعوت خطاب دینے جا رہا ہوں اپنے اس بزم کے آخری مقرر جنہوں نے حقیقت بات ہے کہ کافی انتظار کیا ہے۔ میں دیکھ رہا ہوں کہ بہت سارے علماء تشریف فرما ہیں، شعراء تشریف فرما ہیں، لیکن میں سب سے معذرت کرتے ہوئے کہ ان کی نظم دوبارہ پڑھائی جائے، لیکن کیونکہ ہمارے معزز مہمان کافی دیر سے تشریف فرما ہیں، اللہ تعالی ہمارے شیخ محترم کی عمر میں برکت فرمائے، اللہ صحت و عافیت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، انشاءاللہ الرحمن دل جمی کے ساتھ خطاب سماعت فرمائیں۔ بہت سارے احباب نے دعا کی درخواست کی ہے۔ ایک ہماری اماں جان ہیں، وہ کافی دیر سے بیمار ہیں، انہوں نے دعا کی درخواست کی ہے۔ ایک ہماری بہن ہے، کچھ دن پہلے ان کا آپریشن ہوا تھا، انہوں نے دعا کی درخواست کی ہے، ان کے لیے دعا فرمائیں۔ ہماری اماں جان ہیں، وہ بیمار ہیں، انہوں نے دعا کی درخواست کی ہے۔ ایسے ہی بہت سارے فوت شدگان ہیں، ان کے لیے انشاءاللہ خصوصی دعا میں آخر میں دعا ہوگی۔ میں دعوت خطاب دینے جا رہا ہوں ہمارے جماعت کے عظیم مبلغ، عظیم داعی، کتاب و سنت کے داعی، جو نگر نگر، بستی بستی، جگہ جگہ، دن رات جن کی یہ محنت کوشش دور دراز کے سفر کر کے، اور آپ جانتے ہیں کہ رات کا سفر اور رات کا بیدار ہونا کتنا مشکل ہے۔ اللہ تعالی ہمارے علماء کی حفاظت فرمائے۔ میں دعوت خطاب دیتا ہوں ہماری جماعت کے عظیم مبلغ محترم جناب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ الحمدللہ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم محمد رسول الله
والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو تسی حضرات علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ رات دا کافی سارا حصہ گزر چکا ہے۔ اللہ دے حضور درد دل اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق محنت اور محبت دے نال نوجوان بچیاں نے جماعت دے بزرگاں نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے انبیاء علیہم السلام دے بعد افضل ترین جماعت اگر کوئی ہے تو مصطفیٰ دے صحابہ دی جماعت ہے۔ او خوش بخت اور خوش نصیب لوگ کہ جنہوں اللہ نے یہ موقع عطا فرمایا کہ انہاں سامنے بے کے آمینہ دے لال دے خطابات سنے، سامنے بیٹھ کے مصطفیٰ علیہ السلام تو اللہ دا قرآن سماعت فرمایا۔ ان خوش نصیبان دی قسمت مقدر دے کیا کہنے کہ جنہوں پیارے پیغمبر دی اللہ نے صحبت مجلس عطا فرمائی۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ دے بارے ساڈا ایمان ہے کہ پیارے مصطفیٰ آپ خود آلہ نے، اور جیڑے میرے نبی دے لڑ لگ گئے اللہ نے انہوں بھی افضل تے آلہ بنا دیتا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام آپ خود آلہ، میرے پیغمبر دے اصحاب آلہ، اور پیارے مصطفیٰ علیہ السلام دیاں ازواج آلہ،
جنہ دا تعلق نبی نال جڑ گیا دعا کرو ہاں اللہ سانو بھی اپنا تعلق مصطفیٰ نال جوڑن دی توفیق عطا فرما دے گالتے سونے ہو نسبت نال بڑھنی ہے پیغمبر علیہ السلام دی نسبت نصیب ہو جائے اس تو بڑی سعادت اور اس تو بڑی خوش نصیبی کی ہو سکتی ہے ساڈا دعوت ایمان ہے پیارے مصطفیٰ علیہ السلام آپ خود آلہ نے میرے مصطفیٰ علیہ السلام آپ دیاں ازواج آلہ مصطفیٰ دے اصحاب آلہ اور اے بات میں نہیں کہہ رہا خود اللہ دا قرآن اعلان فرما رہا ہے پیغمبر دی ازواج دی واری آئی اللہ دا قرآن کیا اٹھیا اللہ ذوالجلال فرمان دینے یا نساء النبی جاگ دی ہو جے 12 بجے تو بعد ہندہ کام اوکھا ہی ہے تو آڑے واسطے اوکھا ہے تے مولویاں لے اس تو بہتا اوکھا ہندہ ہے خاص کر کے جنہوں سب تو آخر سٹیا ہوئے نا انہوں 2 کام کرنے پہندے نے نالے سناندہ ہے تے نالے جگاندہ ہے چلو اون جی تسی ماشاءاللہ منو اندازہ ہے بھی جاگ دے ہو پہ اللہ تو اڈا سارے آندہ جاگنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے توجہ میرے بار رکھنا میں انشاءاللہ کوشش کرانگا کہ جلدی جلدی اپنی بات میں اختتام دی طرف لے جاؤں لیکن جنی دیر تک بیٹھو ذوق شوق اور محبت دے نال اللہ دے کار اندر تشریف رکھو اور قرآن پاک نو اپنے دل دی بہار بنان دی کوشش کرو اللہ ذوالجلال فرمان دینے یا نساء النبی کہہ دیو کرونا مک گیا ہولی ہولی پھر انہوں جاگ آن لگ پہی ہے ہاں انی اچھی آنکھوں بھی کرونا مڑ کے آن جوگا روے ہی نا ایدی ایکو بند کر دے ایکو بیس بند کر دے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا فرمایا یا نساء النبی 12 بجے تو بعد ہی تے سبحان اللہ کہن دا مزہ وقت جاندہ سگو اللہ والیاں دے پچھلی رات دا جاگن دا ویلا ہی اللہ والیاں دا اے وے تے اے ہوئی وقت جے رب نو منان دا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر تسبیحات تکبیرات تحلیلات تمجیدات اپنیاں زبانہ نو اللہ دے ذکر نہ تر رکھیا کرو اللہ ذوالجلال فرمان دینے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا جے میرے پیغمبر دے اصحاب دی واری آئی اللہ ذوالجلال دا قرآن کہہ اٹھیا فرمایا
التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين۔ میرے پیغمبر دے اصحاب دی واری آئے، اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، اور مصطفیٰ آباد دے باسیوں اردا گرد تو آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، میں کہا کرنا وہاں او ہوئی جنانوں لوگ عرب دے جاہل کیا کر دے سن، عرب دے گموار کیا کر دے سن، عرب دے بدو کیا کر دے سن، جنہ دی معاشرے اندر ویلیو معاشرے اندر حیثیت کوئی نہیں سی۔ قربان جاواں آج میرے پاک پیغمبر دے لڑ لگ گیا، مصطفیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا، آمینہ دے لال دی صحبت رب نے میسر فرما دی تھی۔ میں قربان جاواں پھر اللہ نے شان تے مقام ایسا عطا فرمایا کہ عرش والا خدا جناب جبریل نو بھیج دے، جبریل میرے مصطفیٰ تے آوندا ہے، کلن والا عرش والا خدا ہے، قرآن لے کے آن والا جبریل امین نازل مصطفیٰ تے ہو رہے ہیں، اور عظمت میرے پیغمبر دے صحابہ دی بیان ہو رہی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار، لے کے جبریل آ رہا مصطفیٰ تے شان صحابہ دی بیان ہو رہی ہے، صفتاں نبی دیاں یاراں دیاں بیان ہو رہی ہیں، پیغمبر دے وفادار نبی دے حبدار دیاں خوبیاں بیان ہو رہی ہیں۔ لوگوں پہلا مسئلہ محمد اللہ دے رسول نے علیہ السلام، نمبر 2 والذین معه، جڑے نبی دے یار نے، جڑے میرے نبی دے ساتھی نے، او کی نے اونا دیاں صفتاں کی نے، اشداء علی الکفار، کافراں واسطے ڈاڈے بڑے نے، سخت بڑے نے، آپس دے اندر نرم بڑے نے۔ میں قربان جاواں خوبیاں اللہ دا قرآن بیان کر دے پیار، ہو حلقہ یاراں تو بریشم کی طرح نرم، ہو حلقہ یاراں تو بریشم کی طرح نرم، اور رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا، فرمایا کا زرعٍ اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار۔ فصل ایک زمیندارو تسی تیار کر دے ہو، حال واندے ہو، سواگے چلان دے ہو، کھاداں پان دے ہو، پانی لان دے ہو، تے جدوں فصل پاک کے تیار ہوندی ہے، زمیندارو نو ویندے تے مسکرا اٹھ دائے، خوشیاں محسوس کر دائے، اور ایک فصل اوے جیڑی تسی تیار کر دے ہو، ایک فصل اوے جیڑی میرے مصطفیٰ نے تیار کی تھی۔
ایک فصل ہووے جیڑی حبیب خدا علیہ السلام نے تیار فرمائی ہے جدوں اے فصل پاک کے تیار ہوئے کتے میرا صدیق مسکرا رہا کتے پیارے عمر مسکرا رہے کتے عثمان و حیدر تبسم زدہ نظر آ رہے اے جیڑی فصل میرے پیغمبر نے تیار فرمائی ہے کوئی فارس تو چل کے سلمان آیا کوئی روم تو چل کے سہیب آیا کوئی حبش تو چل کے بلال آیا اور ایسے میرے نبی دے لڑ لگے ساری زندگی نبی دے جوڑے ہی سدھے کر دے رہ گئے ساری زندگی محبوب دیاں غلامیاں اندر ہی گزار دیتی ہے اور آئے بتا دے کنج نے جیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے جیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے تے سارے جاگنوں پل پلا بیٹھے چھری پھر محبتاں ساریاں تے چھری پھر محبتاں ساریاں تے او تے سونے تو ہو فدا بیٹھے اور چھڑ کے حبش ولیت تے روم فارس چھڑ کے حبش ولیت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے اونا ہور کی لینا خدا کولوں اونا ہور کی لینا خدا کولوں تے جیڑے لب حبیب خدا بیٹھے جنہ دے حصے وچ مصطفیٰ آ جائے اور کسے شاید ہی لوڑ رہندی ہے بولو رہندی ہے جنہ دے حصے مصطفیٰ منو یاد آیا کہ میرے آقا علیہ السلام حنین جدو فتح کر لیا نا سبحان اللہ تے انصار صحابہ جڑے کوئی نوے کئی جذباتی خون سی جوشیلے سن تو انہوں پتا ہے نا بزرگان دا تے جواناں دا تھوڑا جا فرق ہوندہ ہے جیڑے چالیاں تو ذرا ٹپ جاندے نہ آگے او ذرا سیانے پھر کہلاندے نے ذرا طبیعتاں نرم پہ جاندیاں نے اتار چڑھاؤ دا اندازہ ہو جاندہ ہے پتہ چل جاندہ ہے کسے ویلے غصہ بھی آئے تے صبر تے برداشت کر جاندے نے تازہ خون بچیاں دا جوشیلا خون او ذرا جذباتی زیادہ ہو جاندے نے حنین جدو فتح ہویا نا تے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے سارا مال جنہ فتح دا غنیمت دا مال سے وہ سارا لوگاں دی اندر تقسیم کر دیتا انصار نو کچھ نہیں دیتا تے انصار جڑے کئی مسلمان نوے ہوئے سرنا اونا شکوا جیا کیتا آپس دے اندر بہ کے گلاں کیتیاں کہن لگے یار بڑی عجیب گل ہے اللہ دے پاک نبی نے سارا مال جڑا سونا چاندی اونٹ کوڑے بکریاں یہ ساریاں چیزاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے باقی لوگاں دے اندر تقسیم فرما دیتی آنے انصار نو کچھ نہیں ملیا اے خبراں جدو میرے آقا علیہ السلام تک پہنچی آنا آپ نے اصحاب نو جمع فرمایا انصار نو اکٹھیاں فرمایا آپ فرمان دینے انصاریو
مینوں انج دیاں خبراں دا پتہ لگا ہے انج دیاں گلاں میرے کنی پہنچیاں نے کہ آئے گل انجی ہے عرض کر دینے سونے واقعی انج نوجواناں نے آپس دے اندر کوئی گلاں ضرور کیتیاں نے کائنات امام علیہ السلام نے مختصر جہا خطبہ ارشاد فرمایا آپ فرما دینے انصار دی جماعت گل سنو تسی آپس ویچ ایک دوجے دے دشمن سو میری وجہ تو اللہ نے توانو آپس ویچ پائی پائی بنا دیتا تسی جہنم دے کنارے پہنچے سو اللہ نے میری وجہ تو توانو اسلام دی تے جنت دی رہنمائی نصیب فرمائے میرے آقا علیہ السلام نے مختصر جہا خطبہ ارشاد فرمایا تے آپ فرما دینے انصاریو کہ تسی اس گل تے راضی نے لوگ پیٹاں بکریاں لے کے جان لوگ اونٹ گھوڑے لے کے جان لوگ سونا تے چاندی لے کے جان تے تسی آمینہ دا لال لے کے جاؤ کیا تو انو ایک گل وارا نہیں کھاندی میں قربان جاواں صحابہ دیاں چیخاں نکل جان دیا نے انصار دیاں ڈیکراں نکل جان دیا نے رو رو کے اونا دیاں داڑیاں پج جان دیا نے عرض کر دینے سونے اس تو وڈی ساڑی خوش نصیبی اور کی ہو سکتی ہے ساڑے ہی سے اندر آمینہ دا در یتیم آ جائے اور میرے آقا دے غلام نبی دے صحابہ آندے ہونگے 100 سوار اسی ہاں راضی تسی بھی ہے ہوگے نہیں تو اڈے گڑبڑ لگ دیئے بھئی ہے ہوگے نہیں 100 سوار اسی ہاں راضی اسی آنے 100 سوار تسی بھی راضی 100 سوار اسی ہاں راضی انصار صحابہ اندے ہونگے 100 سوار اسی ہاں راضی تے کریے شکر ربانا کہ ساڑی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم ہاں آج دے اس گیا گزرے دور دے اندر بھی کوئی کسے مولوی صاحب دا فتوہ لے کے پھر دے کوئی کسے خطیب صاحب دا کلام لے کے پھر دے کوئی کسے بزرگ دا جناب اپنا پیغام لے کے پھر دے اللہ تیرا کروڑ ہاں شکر ہے کہ سانو تو اپنے فضل نال یا اپنا قرآن عطا کیتا ہے یا اپنا مصطفیٰ عطا فرمائے 100 سوار سو سوار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آئے او خاص حبیب ربانا لوگ کرانو لے کر جامن لوگ کرانو لے کر جامن اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں لوکاں دی دولت مکدی لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے تے ساڑی دولت پاک محمد اللہ نال ملاوے
میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام یار جنہاں نو کائنات دا امام مل جائے مصطفیٰ دی ذات ہستی مل جائے انہاں نالوں زیادہ خوش بخت خوش نصیب انسان کون ہو سکتا ہے؟ اور میرے نبی دے یار کنے عظیم لوگ نے آپ فرماندے نے جننے ایمان دی حالت اندر منو ویکھیا اندازہ کرے آجے ذرا گل چھوٹی نہیں ایمان دی حالت اندر جنہیں میرے پاک پیغمبر دے چہرہ پر انوار وال تکیا آپ فرماندے نے اللہ نے او دیتے جہنم دی آگنو حرام کر دیتا ہے جنہیں ایمان شرط ہے ایمان دی حالت وچ ویکھنا ورنہ نرے ویکھن دی تے گالی نہیں ویکھنوں تے میرے نبی نو ابو جال نے بھی ویکھے آئے ابو لاب نے بھی ویکھے آئے اتبا تے شعبہ نے بھی میرے نبی نو ویکھے آئے بلکہ میں تے اس طرح کہاں گا ابو لاب نے میرے پیغمبر نو نرا ویکھے آئی نہیں آخر چاچا سی میرے نبی نو موڈیاں تے چک کے کھڑاندہ بھی رہا ہوئے گا میری سرکار نو لوریاں بھی دیندہ رہا ہوئے گا نے کدی میرے پاک نبی نو چہرہ پاک تے بوسے بھی دیتے ہوں گے پر میں قربان جاواں ویکھن دا فرق جے ویکھنا اونجے جویں ابو بکر نے ویکھے آئے ویکھن دا فرق جویں اونج ویکھنا ابو بکر نے جویں ویکھیا جویں عثمان و علی حیدر نے ویکھیا جویں میرے پیارے فاروق نے ویکھیا اونج دا ویکھنا او دا مل پوے گا میرے آقا فرماندے نے ایمان دی حالت اندر جن نے میرے چہرے دی زیارت کر لے اللہ نے او دیتے جہنم دی آگنو حرام کر دیتا اور ایتھے ہی بس نہیں جن نے میرے نبی نو ویکھے ہے تے جن نے انہوں ویکھن والے نو اگوں ویکھے آئے کڈی وڈی گالے مصطفیٰ نو ویکھے آئے تے مصطفیٰ نو ویکھن والے آنو اگوں جنہ نے ویکھیا اللہ نے اونا تے جہنم دی آگنو حرام فرما دیتا ہے اس واسطے میرے بھائیو آؤ ذرا غور کر دے جائیے میرے پاک پیغمبر علیہ السلام آسادہ ایمان تے عقیدہ آمینہ دلال دی ذات پاک خود آلہ او استاد بھی آلہ تے بولو شاگرد بھی استاد دا شاگرداں تے تربیت دا اثر ضرور ہوتا ہے استاد جنہ نیک ہوئے متقی ہوئے پرہیزگار ہوئے عبادت گزار ہوئے اونا شاگرداں تے او دی طبیعت دے عمل دے اثرات ضرور ہویا کر دینے اور ساڑھا ایمان ہے مصطفیٰ جیسا کائنات وچ استاد بھی کوئی نہیں تے او دے شاگرداں جیسا کائنات اندر شاگرد بھی استاد بھی آلہ استاد نو جے میں ویکھاں میں استاد دی عبادت ویکھاں تے سب نالوں آلہ نظر آن دیئے عبادت اتنی آلہ کہ کائنات دا رب خود اعلان کر کے کہہ رہا یا ایوہ المزمل یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہو او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا
استاد دی عبادت اتنی آلہ کہ کائنات دا رب کہہ رہے ہیں سونے کچھ سو بھی لیا کرو، کچھ رات عبادت کر لیا کرو، کچھ رات سونے آرام بھی کر لیا کرو۔ اور میرے آقا دی کیفیت انج دی، آپ دی عبادت انج دی، کٹن راتاں مسلے تے، کٹن راتاں مسلے تے، کھلوتیاں پیر سج جاون، کٹن سانو تے پچھلی رات دے جاگن دی عادت نہیں نا، ورنہ جنہ لوگانو پچھلی رات جاگن دی اللہ توفیق دیندے نے، مزہ اونا کو لو پچھو پچھلی رات دے جاگن وچ سکون کننا ہے، او دے وچ سرور کننا ہے۔ اس پچھلی رات دے جاگن اندر اللہ ذوالجلال نے اطمینان کننا رکھ چھڑے آئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اپنے رب دے سامنے کھڑے ہو جان، اور پتہ دے حضور کنی لمبی دعا فرمان دے یا کنی لمبی آپ نماز ادا فرمان دے۔ نبی علیہ السلام دے ایک صحابی نے انہاں دی خالہ محترمہ نبی علیہ السلام دے نکاح سن، آندے نے میں اپنی خالہ دے گھر گیا سا، پچھلی رات دا ویلا ہویا تے اللہ دے پاک نبی تہجد واسطے کھڑے ہو گیا، سبحان اللہ۔ میں سوچے اب موقع بن گیا تے چلو آج میں بھی نبی علیہ السلام دے نال نفل ادا کر لاں، تہجد ادا کر لاں۔ میں پیارے نبی دے نال کھلو گیا، آقا قرآن پڑھن لگ پہ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ آقا نے سورہ بقرہ شروع فرما دیتی ہے، آقا پڑھ دے گئے، میں سندا گیا تے میں سوچیا چلو کو ادھا سپارہ پونا سپارہ آمنہ دلال پڑھ کے آقا رکوع تشریف لے جانگے۔ میری سرکار نے سارا ہی پہلا سپارہ پڑھ چھڑے، سارا سپارہ ہی پڑھ چھڑے، اگوں آقا نے دوجا سپارہ شروع کر دیتا۔ میں سوچیا چلو کو تھوڑا باتا پڑھ کے رکوع ٹر جانگے، اللہ دے نبی نے دوسرا سپارہ بھی سارا ہی پڑھ چھڑے۔ میں سوچیا ہن آقا نے تیجا شروع کر دیتا ہے تے چلو سورہ بقرہ پوری ہوئے گی، کو 2.5 سپارے باندھے نے، تے چلو نبی علیہ السلام سورہ بقرہ ختم کر کے رکوع ٹر جانگے۔ آندے نے سورہ بقرہ ختم کی تھی، آقا نے سورہ نساء شروع فرما دیتے۔ میں سوچیا چلو سورہ نساء پڑھ کے رکوع چلے جانگے، اللہ دے نبی نے نساء ختم کی تھی تے آل عمران شروع فرما دیتے۔ تقریباً 5.25 سپارے، کنے 5.25 سپارے میرے نبی نے پڑھ چھڑے نے۔ کنیاں رکعتاں، کنیاں ساڑھے تے کتے کاری صاحب 2 ہے تاں ود پڑھ لینا جماعت کران دیاں تے سلام پھیر دیاں، جنوں کو کام نہیں کر سب تو پہلا او آکھے گا تُسی دے مسیطاں جو گئی ہے تو ساڑھا بھی دھیان رکھیا کرو۔ بھئی بندہ پوچھے تُساں بزرگوں جا کے ہون کیڑے حال وانے نے آ جا کے ٹی وی ویکھنا ہے نا، تے مسجد دے اندر بھو رب کرو، اللہ کرو، اپنی آخرت سنبھارو، اللہ میرے مصطفیٰ علیہ السلام اتنی لمبی عبادت کر دے، انداز کیے کٹن راتاں مسلے تے، کٹن راتاں مسلے تے، کھلوتیاں پیر سج جاؤں، اللہ آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہوئے، اللہ آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہوئے، اور جڑے
کنڈے سٹن راہ وچ جڑے کنڈے سٹن راہ وچ اونا دیاں گٹھڑیاں چاوے جڑے کنڈے سٹن راہ وچ اونا دیاں گٹھڑیاں چاوے اور دعاواں نال بخشاوے امامت ایہو جئی ہووے کائنات دے امام علیہ السلام جے میں آپ دی عبادت ویکھاں تے ایڈی آلہ استاد جو آلہ جے میں اس استاد دے شاگرداں تے نظر ماراں ایک رات میرے پاک پیغمبر علیہ السلام شاگرداں دا قرآن سنن واسطے مسجد دے اندر تشریف لے آئے ایدر ابو بکر تہجد پڑھ دینے پہ ایدر پیارے عمر نفلہ دے اندر اللہ دا قرآن پڑھ دینے پہ استاد نگرانی کر دے پہ سبحان اللہ استاد جی نگرانی کر دینے پہ ایدر ابو بکر نے ایدر عمر نے حضور تشریف لے آئے آمینہ دے لال علیہ السلام نے ویکھیا سنیا ابو بکر واہ بھائی ہولی ہولی قرآن پڑھ دینے بیار آقا عمر دے کول آئے تے عمر بلند آواز نال قرآن پڑھ دینے بیار ہن اے گلاں ہوندیاں نے اے راز ہوندے نے اے تربیت ہوندی ہے جیڑی استاد اپنے شاگرداں دی کر دینے میرے آقا علیہ السلام نے ویکھیا ابو بکر تے عمر نے جدوں سلام پیرے آنا آپ فرماندے نے ابو بکر تو تھوڑا جا اچھی پڑھیا کر عمر تو تھوڑا جا ہولی پڑھیا کر ابو بکر تو ذرا کو اچھی پڑھیا کر اور سونے استاد بھی آلہ تے بولو شاگرد بھی آلہ اور نہ شاگردہ نے میرے آقا علیہ السلام کو تربیتاں حاصل کی تھی آج اسی وینیا نا اسی آنے فلاں صاحب وہی بڑا نیک آدمی ہے بڑا متقی آدمی ہے بڑا عظیم آدمی تے کولوں کئی لوگ آندے نے تو انہوں پتہ نہیں اے شگردہ بھیا یا میر ممدید ہے اثر کیوں نہ ہوئے لوگ کوئی کولو آندے نے اے مولانا محی الدین ہاں لکھوی رحمت اللہ علیہ اے اونا دا شاگرد ہے اے حضرت مولانا محدث گوندلوی رحمت اللہ علیہ دا شاگرد ہے اے جناب حضرت سلفیو غزنوی دا شاگرد ہے اور یار اینا دے شاگرد علم اندر تقوی اندر اتنے آلہ میں جنہ شاگردان دا استاد ڈیریکٹ آمینہ دا لال ہوئے جنہ دا استاد ڈائریکٹ مصطفیٰ ہوئے شاگردی جنہ نے پیارے دی کی تھی شاگردی جنہ نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی آقا دے سونے دوارے تے بیتی آقا دے سونے دوارے تے بیتی نبی جی دی فوجاں قطاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضر آجو مزاراں دے ساتھی اللہ ذوالجلال نے
کیسیاں جوڑیاں جوڑ دیتیاں نے استاد دا اثر شاگرداں دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام بحثیت استاد آپ جے فیصلے کرنے والے عدالت دی کرسی تے تشریف فرمانے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے ایسی عظیم تے پاکیزہ عدالت دی کرسی عطا فرمائیے میرے نبی دی عدالت تے دشمن بھی ناز کر دینے نبی دے فیصلے آندے نبی دی عدالت تے دشمن بھی ناز کر دینے پتہ دینا جدوں جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ پتہ دینا مولوی نو تھپڑ ماریا پادری نو تے جڑے وچوں سیانے سننا وڈیرے انہاں آکھیا بھی ابو بکر نو آکھیا جے کچھ نہ کیوں جناب نے ساڑھے مولوی نو ماریا ساڑھے پادری نو ماریا کہنے لگے دا فیصلہ اسا نہیں کرنا دا فیصلہ دے محمد کو لو کروانا صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روزہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا فیصلہ کیس نبی پاک دی عدالت چاہ گیا آکے کہنے لگے جناب تو آڑے ابو بکر نے بڑی زیادتی کی ہویا جی ساڑھے مولوی نو مارے ہیں حضور فرماتے نے ہویا کی یہ ابو بکر نو بلایا ابو بکر مارے آجے جی آقا مارے ہیں کیوں مارے حضور نے اللہ دی شان گستاخی کی تھی ہے تے میرے کو برداشت نہیں ہو سکیا میں تھپڑ مار دیتا آج ساڑھی تے قسمت کہ ساڑھے سامنے او بہ جا پتر چھاڑ دے تقریب میں کرن دیا پانی تینوں پیاس لگی بہ جا کربلا دا موقع نبی علیہ السلام آپ دے غلام دا جواب حضور مارے ہے انہیں اللہ دی شان گستاخی کی تھی ساڑھے سامنے اللہ دی شان گستاخی ہو جائے نبی دی شان گستاخی ہو جائے صحابہ دی شان گستاخی ہو جائے اولیاء دی شان گستاخی ہو جائے ساڑھے کنہ تے جون تک نہیں ہل دی ساڑھے ایمان ایڈے کمزور ہو گیا نے ابو بکر میں تیری عزت تے عظمت تو قربان جاواں کلے ہی نے تنے تنہا جا تھپڑ ماریا تینوں جرت کی میں پیدا ہوئی ایک گل کہن دی کہ محمد دا رب نعوذ باللہ فقیر ہو گیا تے ساڑھے کو لوگ قرضے منگل لگ پہ اسی غنیاں تے محمد دا رب معاذ اللہ فقیر ہے آقا انہیں اینج دیاں گلاں کیتیاں دے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے بھئی تو آڑے مولوی نے یہ گل کی تھی انہاں توبہ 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 ساڑھا مولوی والا سرکار انج دی گل کر سکتا سوال ہی پیدا نہیں ہوندہ آقا فرمان دینے ابو بکر گوالا کیا آندے ہونگے سونے ہوں اوتھے دے ساریاں جھوٹاں اے ہوئی کٹھیاں ہوئیاں سے تے میرے آقے گواہی والا کنے دینی دے سارے دے کٹھے ہوئے سے آمینہ دے لال دی عدالت تے ذرا نظر مار اتنی عظیم تے اعلیٰ عدالت آپ فرمان دینے ابو بکر گلاں دوئی نے یا گوالا کیا یا بدلا دین لئی تیار ہو جا یا گوالا کیا یا بدلا دین لئی تیار ہو جا ساڑھے ارگا ہوندہ نا ساڑھے ارگا ایڈی لمبی لسٹ بنا کے لے آندہ تے حضور دے سامنے رکھ دا جناب گھر چھڈیا تواڈے واسطے وطن چھڈیا تواڈے واسطے برادری چھڈی تواڈے واسطے یاریاں دوستیاں چھڈیاں تواڈے واسطے کاروبار چھڈے تواڈے واسطے لوکاں نال لڑائیاں وڈیاں تواڈے واسطے ماراں کھادیاں تواڈے واسطے تے تانوں اے بھی پتہ ہے میں ہے بھی سچا ماں تے پھر ساڑھی گل دا اینا بھی اعتبار نہیں تو آڈا اور راہ تے ہن ساڑھا اے راہ نا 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 صدیق تیرے ایمان دی عظمت تو قربان جاواں عرض کر دینے سونے ہو ہے میں سچا ماں او جھوٹا ہے انہیں واقعی انج دی گل کیتی ہے اللہ دے نبی جی ہے میں سچا ماں پر جے آڈر تو آڈا آ جائے تے ابو بکر بدلا دین لے تیار ہے
اینو مننا آندے دے پھر سونے ابو بکر بدلہ دین لئی بھی تیار ہے او بدلہ لین لئی تیار ابو بکر بدلہ دین لئی تیار میں آنا آسمان تے حال چل مچ گئی ہوئے گے ملائکہ آندے ہونگے اللہ ابو بکر دے پاکیزہ چہرے دے اینا بدبختان دے پلید ہاتھ لگنگے اللہ فرماندے نے جبریل جی رب جلیل کی آرڈر فرمایا جا میرے نبی نو کہہ دے لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا کہو سبحان اللہ لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ سَنَكْتُبُ مَا قَالُوا وَقَتْلَهُمُ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ حَقٍّ وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الحریق اے میرے محبوب پیغمبر علیہ السلام نے اے سارے اپنے والوں بڑے سیانے بن کے آئے بیٹھے نے اے میرے محبوب جی پھر کی ہویا جے میرے ابو بکر دا زمین تے گواہ دینوں دے مکیز ہیں کھاتے ہو میرے پہنا سی پتھر وجہ تے فوت ہو گیا امیر المومنین فرمان لگے قتل دا بدلہ اسلام دا قانون کی یہ قتل دا بدلہ قتل ہے کہنے لگا حضرت میں گزارش کرنا چاہنا 10 کی ہم مجمع لگا لوگ کھڑے نے امیر المومنین نے اے نہیں پوچھیا تیرا حسب نسب کننا کو آلہ وڈے کر دیں چھوٹے کر دیں امیر ہیں غریب ہیں سرمایہ دار ہیں ماڑیں اے نہیں پوچھیا فیصلہ پیراتے کھلوتے ہیں لوگ جمع نے فرمان لگے قتل دا بدلہ قتل کہنے لگا حضرت میں حاضر ہوں لیکن میں گزارش کرنا چاہنا 10 بھائی حضرت گزارش ہے میرے نکے نکے بچے نے تے میں اگر مینوں اجازت دیو اونا بچے آنو اپنی بیوی نو جا کے اطلاع کراما 10 آوام حضرت اونا دا کوئی پرسان حال نہیں نکے نکے میرے معصوم بچے نے کوئی اونا نو کما کے لے آکے دین جوگا نے کوئی اونا دی پروش کرن والا نے امیر المومنین منو اجازت دیو میں اونا بچیاں نو جا کے خبران دے آوام زندگی دی آخری دفعہ میں پترانو ویخ آوام نالے اپنی بیوی نو حالاتوں آگاہ کر کے آوار خود امیر المومنین پریشان ہے اگر اسی انو موقع تے قتل کر دینے اے دے نکے نکے بچے آندہ کی بنے گا اے دی بیوی نو کیویں خبرہ ہون گیا آپ امیر المومنین پریشان ہے فرمان دینے یار گال سن اجازت ہے میں تینو دے دیوان لیکن واپس آن دی تیری گارنٹی کون دے گا تیری ضمانت کون دے گا اینج مجمع نو مخاطب کر کے فرمایا کون جیڑا اس بندے دی ضمانت دے سناٹا چھایا کہنے لگا حضرت نہ اے میں نو جان دینے نہ میں کسے نو جاننا کون میری ضمانت گارنٹی دے گا آخر جناب ابو ذر رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے فرما دینے امیر المومنین میں ضمانت دینا اے 3 دن دے بعد اے بندہ واپس ضرور آ جائے گا امیر المومنین فرمان دینے ابو ذر یار گال سن تو اینو جاننا جی نہیں امیر المومنین میں نہیں جاندہ کونے تے کتھوں آیا فرمایا ابو ذر آویخ لے ضمانت قتل دی ضمانت اگر اے بندہ نہ آیا اے تے نہیں نا 2-4 ہزار درم دے کے جان چھٹ جائے گے 2-4-10 اونٹ دے کے جان بخشی ہو جائے گے ابو ذر تیرے نال یار
یاری اپنی جگہ تے وے، تعلق اپنی جگہ تے، واسطہ اپنی جگہ تے، پر ابو ذر اے گل دا پتہ ہے اگر ضمانت دین والا بندہ اگر اصل مجرم نہ آئے تے ضمانت دین والا بندہ بدلے وچ قتل کیتا جائے گا۔ جی امیر المومنین مینوں اے بھی پتا 3 دن دا ٹائم اس نوجوان نو دیتا گیا، تیسرا دن ہویا لوگ اکٹھے نے مجمع لگا ہویا، زور دا ٹائم ہو گیا بندہ کوئی نہیں آیا، عصر دا ٹائم ہویا بندہ کوئی نہیں آیا، سورج ڈوبن لگ پیا بندہ کوئی نہیں آیا۔ ابو ذر پریشان نے، امیر المومنین پریشان نے، صحابہ دی جماعت پریشان ہے۔ اچانک ایک پاسیوں اے دوڑ دا آیا تے جناب عمر دے سامنے آکے کھڑا ہو جاندہ، عرض کردہ حضرت میں معذرت خواہاں تھوڑا جا لیٹ ہو گیا ہوں، حضرت میں اپنے نکے معصوم بچیاں نو، اپنے نکے معصوم بیٹیاں تے بیٹیاں نو اللہ دے حوالے کر کے آیا، جویں پرندیاں دے چڑیاں کبوتراں جویں جانوراں دے بچے بے آسرا ہوندے نے، میں اپنے معصوم بچیاں نو بے آسرا چھڑ کے آ گیا ہوں۔ امیر المومنین اپنے آپ نو قتل کروان واسطے تیار ہاں، میں عدالت دے فیصلے تے سر چکان واسطے تیار ہاں۔ یار میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا ہوں اگر اسلام دا نظام نافذ ہو جائے کسے ملک دے اندر، لوگ تے آندے نے لو جی ظلم بڑا ہو جائے گا، تشدد بڑا ہو جائے گا، ساڑھے ملک اندر موٹر وے تے واقعہ پیش آیا، آج تک او دے ملزم تے مجرم گرفتار نہ ہو سکے، کیوں؟ اللہ کرے ساڑھے ملک اندر اسلام دی ٹھنڈی بہار پیدا ہو جائے۔ یار میں تے کہا کرنا جس خاتون نال جس میری پین اونا دے بچیاں دے سامنے او دیاں عزتانو برباد کیتا گیا، او دے بچیاں دے سامنے او دی عزتنو تار تار کیتا گیا، او ماں پتران دے سامنے کیڑا منہ لے کے بیندی ہوئے گے، اپنے ماپیاں دے سامنے کیڑے منہ نال جاندی ہوئے گے، اپنے شوہر نال کیڑے منہ نال ملاقات کر دی ہوئے گے۔ دعا کر میرے ملک اندر اللہ اسلام دی ٹھنڈی بہار پیدا فرما دے گے۔ جدوں قانون اسلام دا نافذ ہوئے نا پھر بدلہ تے دور دی گالے، پھر بندہ اپنے آپنو قتل کروان واسطے بھی پیش کر دیندہ۔ اے امیر المومنین میں نکے بچے چھڑ آیا ہوں، اپنے آپنو قتل کروان واسطے آگیا ہوں۔ امیر المومنین نے انہا 2 نوجوانوں نو بلایا جیڑے مدعی نے، آپ فرماندے نے 10 جوانوں ہون کی چاندے ہو، تو آڈے باپ دا قاتل اپنے آپنو قتل کروان واسطے آگیا عدالت دے اندر، کہنے لگے امیر المومنین جی اے دے وعدے دی سچائی ہے، اے نا آندہ تے انہوں لیا کوئی نہیں سی سکدا، اے دا کار کوئی نہیں جاندہ، اے دے رشتہ داران دا کسے نو پتا نہیں، اے نا آندہ تے انہوں لیان والا کوئی نہیں سی۔ اے امیر المومنین جی اے دے وعدے دی صداقت دی وجہ تو اسی انہوں پیو دا قتل بھی معاف کر دیتا ہے، اسی باپ دے قاتل نو معاف کر دیتا ہے۔ پیارے عمر دی اچھی خان نکل جاندیاں نے، اکھاں ڈول پیندیاں نے، آپ دیاں اکھاں جو آنسو نے، فرمان دینے ہو یار گال سن یہ تو نہ آندہ تے تینو اسی کیویں لب سکدے سن۔ کہن لگا امیر المومنین میں تاں آ گیا ہاں اللہ دا ڈر دل وچ سی، تے میں سوچیا کتے ایسا نہ ہوئے
لوکی آکھن محمد دے غلام وعدہ خلافیاں کرن لگ بیانے پیارے ابو ذر نو بلایا گیا ابو ذر تو ایک بندے دی بغیر جانن تو گارنٹی تے ایک ضمانت دیتی ہے کس بحاف تے ضمانت دیتے کہنے لگے امیر المومنین مینوں چہرے تو معلوم ہوندا سی اے مومن بندہ تے نبی دا غلام کدی وعدہ خلافی نہیں کرے گا میرے نبی دی تربیت دا اثر ہے اونا شاگردان تے کیونکہ استاد بھی آلہ تے بولو شاگرد بھی آلہ دے اور ساڑھا ایمان تے عقیدہ اس استاد نالوں آلہ کائنات اندر استاد کوئی نہیں اور انہا شاگردہ نالوں آلہ کائنات اندر شاگرد کوئی نہیں دعا کرو اللہ منو تے توانو نبی دے یاران دا سچا یار بنائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے سبحانک اللہم و بحمدکا اشہدو اللہ الہ الا انتا استغفرک و من والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما جو صدا دے دکھی بیمار لاچار پریشان تندرستیاں عطا فرما اللہ ساڑھے جو جنہ دے والدین پہنا بھائی عزیز و اقارب فوت ہو گیا نے انہاں دی مغفرت فرما گناہگار سنتے گناہ معاف فرما نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما اللہ ساڑھا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا اے میرے اللہ اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما اللہ جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے کرانو آباد فرما میرے مولا جن دوستاں ساتھیاں نوجوان بچیاں جماعت دے بزرگاں اس پروگرام دا انتظام و اہتمام کیتا انہاں دیاں محنتانو قبول فرما اللہ اپنی رحمت نال نجات دا ذریعہ بنا میرے ملک دے ذرے ذرے تے چپے چپے دی حفاظت فرما اللہ پاکستان دے ویریاں دشمناں دے منصوبیاں نو خاک اندر ملا کتاب و سنت دا بول بالا فرما اللہ حرمین شریفین دی حفاظت فرما دشمن دیاں صفا نو منتشر فرما رب اغفر ورحم وانتا خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین